میں آغاز تخلیق اپنی تو کر کے فلک تے سجے ہوئے ستارے سچینا فلک تے سجے ہوئے عمر صاحب ستارے سچینا نفاست نزاکت خیالیں دی وسعت سماعت تے نظریں نظاریں دا مالک فلک تے فضا ابتدا انتہا دا اور دی رات تے چاندر تاریں دا مالک پہاڑیں سمندریں فقیریں کلندریں اور مسجد مندر گردواریں دا مالک میں جنتے بھی دے دا وہ ایک نظر دے او سارے دا سارا ہے سارے دا مالک جتا میں جا سوچا فنا ونتیاں ہیں نتھاؤں میں کو سجدے دا ڈا مل گیا ہے یہ عصمت مجھے خوش نصیبی نہیں کیا ہے جو شارک تو نیڑے خدا مل گیا ہے عصمت بہت اچھے بہت اچھے امتیاز ساگر صاحب ظلمت دی کالی رات وچ سوچل تھیا کائنات وچ پھلیں تے جوبن آ گیا تتیاں کو گلشن بھاگ گیا بل بل بھی بولن لگ پیا کھمبے کو کھولن لگ پیا کو کوئل نغمے سنائے دھرتی اتے آ چین گئے ظلم و جبر مٹدا گیا باطل دشر مٹدا گیا بت شرک دے ڈھاون لگے رحمت دے بھی آون لگے انتہا دی ابتدا جان تھے ظہور مصطفیٰ صلی اللہ صلی اللہ ظلمت دی کالی رات وچ سوجھل تھیا کائنات وچ پھلے تے جوبن آ گیا تتلیاں کو گلشن بھا گیا بل بل بھی بولن لگ پیا کھمبے کو کھولن لگ پیا ظلم و جبر مٹ دے گئے باطل دشار مٹ دے گئے بت شرک دے ڈھاون لگے رحمت دے بھی آون لگے تھئی انتہا دی ابتدا جان تھے ظہور مصطفیٰ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ سبحان اللہ سبحان اللہ چار شعری میں غزل دے